سارے سجناں تے بیلیاں نوں سلام۔ امید ہے تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اج 14 مارچ ہے تے پنجاب وچ پنجاب رہتل دیہاڑ یعنی پنجاب کلچر ڈے منایا جا رہیا۔ اج میں تہاڈے نال اس موضوع تے تھوڑی گل بات کرنا چاہنا۔ اس ٹائم پنجاب دے وچ پنجابی زبان، پنجابی ریتی رواج تے پنجابی پہناوے دے بارے چ بہت گل بات ہو رہی ہے۔ اسے نوں مدنظر رکھدیاں ہویاں سرکاراں نے وی پنجاب کلچر ڈے مناؤن دا اک رواج پایا۔ کئی لوکی اس دے دن نال متفق نہیں، کئی لوکی ایہدے ناں نال متفق نہیں، لیکن میں ایہہ سمجھنا کہ جنا وی ہو سکدا ہے، سانوں اک موقع ملدا ہے پنجابی رہتل نوں، پنجابی سبھیاچار نوں لوکاں دے اگے پیش کرن دا، شوکیس کرن دا، سانوں اس موقعے توں فائدہ چکنا چاہیدا۔ اس ٹائم میں اپنی نویں پیڑھی نال گل کرنا چاہنا۔ تن چیزاں رہتل دے وچ بڑی اہمیت رکھدیاں نیں۔ پہلی، تہاڈی ماں بولی، دھرتی ماں دی بولی، اوہ بولی جیہڑی تہاڈے وطن چ بولی جاندی، تہاڈے علاقے چ بولی جاندی، جیہڑی صدیاں توں تہاڈے ماں پیو، تہاڈے دادے پڑدادے بولدے آئے نیں، اوہ ہے پنجابی۔ اج کل پنجاب چ مردم شماری ہو رہی تے لوکی چونکہ اپنے بچیاں نال اردو بولن لگ پئے تے لکھوا دیندے نیں جی اردو بولنے آں اسی۔ تسی اردو بولدے نہیں، تسی اردو سکھ کے بولدے ہو۔ تہاڈی ماں بولی اردو نہیں ہے، جیہڑی تہاڈے کول فطری طور تے آئی، اوہ کیہڑی ہے؟ پنجابی۔ اگر تسی اپنی ماں بولی نوں زندہ نہیں رکھو گے تے کون رکھے گا؟ کتاباں چ اردو وی لبھدی پئی، انگریزی وی لبھدی پئی۔ ہن تے کئی ایسے ایسے انگریزی سکول وی آ گئے نیں جتھے فرینچ وی لبھدی تے سپینش وی لبھدی۔ پنجابی گھٹ ہے، اوہنوں بچاؤن دی لوڑ ہے۔ اوہ جے گھراں چ وی بچے پنجابی نہیں سکھن گے تے کتھوں سکھن گے؟ تے جے گلی محلے چوں سکھن گے تے باہروں کوئی مندی سکھن گے تے فیر تسی آکھو گے پنجابی تے ہے ہی بھیڑی زبان ہے، پنجابی چ تے لفظ ہی بڑے بھیڑے نیں، کیونکہ تہاڈے بچیاں نے سکھ بھیڑے لوکاں کول ہی۔ بھئی تسی آپ چنگی سکھا لیندے نا، بولی نوں دوش تے نہ دیندے۔ تے پہلی گل ایہہ وے کہ میں نویں پیڑھی چوں ایہہ چاہنا کہ لوکی پنجابی ول آؤن، پنجابی سکھن۔ دوجی گل ہے پنجابی پہناوے دی۔ اپنے پہناوے نوں گھٹ نہ سمجھو۔ پگ تے ویسے وی شان ہے، تاج وانگوں سر تے پیندی ہے، پانا ہی نہیں چاہندے۔ چلو، پگ بنھن لئی تہانوں بنھنی سکھنی پئے گی۔ پہناوے دے جیہڑے جیہڑے حصے تسی آرام نال کر سکدے ہو، اوہناں نوں تے زندگی دا حصہ رکھو۔ کہ دیسی جتی یا کھسا، ایہہ پاؤن لئی وی بڑی محنت کرنی پیندی ہے۔ ایہدے تے بھائی تسمے وی نہیں ہوندے جیہڑے بنھن لئی تہانوں ٹائم لگے۔ دیسی جتی پاؤ، شوق نال پایا کرو، کم کار دی جگہ تے پایا کرو، کیوں نہیں؟ کھسا پایا کرو، پنجابی کرتا پایا کرو، چادر، لنگی، دھوتی، ایہہ بنھو، بنھنی سکھو۔ اگلی نسل نوں ایہہ آؤنی چاہیدی۔ کیوں نہیں آؤنی چاہیدی؟ جنہاں نوں آؤندی، اوہ اپنے اگلی نسل دے بچیاں نوں، جواکاں نوں سکھان۔ پگ بنھنی سکھاؤ، پگڑی بنھنی سکھاؤ، سر تے پٹکا بنھنا سکھاؤ، ٹھاٹھا مارنا سکھاؤ، تاکہ ایہہ چیزاں بچیاں دے کول اونج ہی بچیاں نوں پتہ ہووے، جیویں ٹائی بنھنی سکھدے نیں۔ اوہ تے بڑے شوق نال سکھدے نیں۔ کیوں اسی اوہناں نوں پگ بنھنی سکھاندے نہیں؟ تے بچے وی اپنے وڈیاں نوں بھئی آکھو، مینوں یا تے تسی پگ بنھنی سکھا دیو، تے جے تہانوں نہیں آؤندی تے بھائی کسے اس بندے دے متھے لاؤ جیہڑا مینوں سکھاوے۔ تاکہ پنجابی کلچر دی ایہہ پہچان، پنجابی سبھیاچار دی ایہہ پہچان زندہ رہوے۔ اگر تسی شلوار قمیض دے اتے لوئی لے کے نکلدے ہو سردیاں چ، یا کوئی چادر موڈھے تے رکھ کے نکلدے ہو، یا سر تے پٹکا بنھ کے نکلدے ہو، تے تہانوں کوئی ایہہ سمجھ کے عجیب سمجھدا ہے۔ اپنے پنجاب چ ہی لوکی پگ بنھے بندے نوں عجیب سمجھدے نیں۔ میں پگ بنھ کے باہر نکلنا، لوکی عجیب سمجھدے۔ کیوں بھئی؟ جے تسی اپنے گھر چ ہی عجیب لگنا تے فیر انگلینڈ جا کے تے تسی فیر پگ بنھنوں رہے۔ اوتھے بلکہ لبھدے پھردے نیں بھئی اسی جی پنجاب وکھاؤنا جی ایتھے۔ جدوں گھر چ تہاڈے کول موقع ہے، تسی اپنے بچیاں نوں تے وکھا نہیں رہے۔ تیسری گل، تہاڈے پنجابی رسماں، تہاڈے رواج، پنجاب دے لوک تہوار، تن تہواراں دا میں ایتھے خاص طور تے ذکر کراں گا۔ پنجابی پہلا تہوار، جدوں انگریزی سال شروع ہوندا ہے تے پنجابی سال اینڈ ہو رہیا ہوندا ہے، لوہڑی مناؤندے نیں۔ پنجاب دا علاقائی تہوار، ایہدا کسے مذہب نال کوئی لینا دینا نہیں سی۔ علاقے دی اک خاص واقعے دے نال جڑی ہوئی یاد ہے ایہدی۔ بچیاں نوں پتہ ہی نہیں لوہڑی کی ہے۔ اوہدے بعد بسنت۔ پہلی گل تے اسی غلطی ایہہ کیتی کہ اسی بسنت، جیہڑا کہ رنگاں دا تہوار ہے، اوہ بسنت نوں اسی صرف پتنگاں نال جوڑ دتا۔ اگر پتنگاں دے ذریعے وی منائی جاندی سی، چنگا کیتا جاندا سی، لیکن اودوں پتنگاں نوں اڈاؤن چ انسانیت ہے سی۔ فیر اسی مقابلے بازیاں چ آ گئے، سرکاراں نے اوہدے تے مکمل پابندی لائی ساڈیاں حرکتاں کر کے، کیونکہ اسی دوجے انساناں دی جان دے دشمن ہو گئے۔ لیکن فیر وی بسنت کلے پتنگ نہیں نیں۔ پتنگ دا مطلب بسنت نہیں ہے، ذہن چ رکھنی گل۔ بسنت رنگاں دا ناں ہے، رنگولی دا ناں ہے۔ بسنت نوں تسی شجرکاری کر کے منا لو، پھلاں دی نمائش کر کے منا لو، میلہ لا کے منا لو۔ بسنت دے اتے تسی جناب کوئی اپنے سکول کالج چ فیسٹیول رکھ لو۔ نہیں، کلے پتنگ نہیں ہون گے تاں مطلب بسنت نہیں منائی جائے گی۔ سرکار وی لوکاں نوں ایہہ دسن چ کامیاب نہیں ہو سکی کہ پتنگ بسنت دا اک حصہ سن۔ ہن اج وی اگر لوکی اس گل دی شیورٹی دیندے کہ اوہ انج دیاں ڈوراں استعمال نہیں کرن گے جیہڑیاں کل نوں لوکاں نوں نقصان دین، تے شاید سرکار ایہہ تے دوبارہ غور کردی۔ لیکن اسی ضد بازی چ اک دوجے دے پتنگ کٹن لئی اس حد تک دی ڈور بنان تے چلے گئے جیہڑی لوکاں دے گلے کٹن لگ پئی۔ ساڈا نقصان ہویا۔ ساڈی نویں نسل نوں، ہن جیہڑی ساڈی نسل ہے، اوہنوں پتہ ہی نہیں کہ بسنت تہوار کی تے بسنت نوں کس کس طریقے نال منایا جا سکدا ہے۔ تیسرا ساڈا تہوار ہے وساکھی۔ وساکھی دا تعلق ان پانی نال، دانیاں نال، سال دی فصل نال، گھر دے وچ اناج لیاؤن نال۔ اسی اوہنوں وی جیہڑا نا، چونکہ اک مذہب دا اس دن دے نال اک خصوصی تعلق ہے، اوہ اوہنوں اپنے مذہب دے گرواں دی اس یاد وچ مناؤندے نیں۔ اسی اس گل نوں کیوں تسلیم کر لیا کہ ایہہ اوہناں نوں صرف اسی اوہناں دے سپرد کر دئیے، باقی پنجابی اسی کتھے جائیے؟ اگر اوہ مناؤندے نیں تے اوہناں نوں اس دیاں مبارکبادیاں دیو، اوہناں دی خوشیاں نوں تسی ایکنالج کرو، لیکن تسی پنجاب دا جیہڑا کلچرل پہلو سی وساکھی دا، جیہدا گندم دی کٹائی نال تعلق سی، کنک دی فصل گھر آؤن نال تعلق سی، جیہدا لوکاں دے اس خوشی نال تعلق سی کہ سال بھر دا ساڈا اناج ہو گیا، اوہنوں اسی کیوں چھڈتا؟ کیہڑی چیز روکدی ہے سانوں کہ اسی وساکھی والے دن اپنے گھر چ ایہنوں علاقائی جشن دے طور تے نہ منائیے؟ اپنے بچیاں نال بہوو، اوہناں نوں دسو وساکھی کی ہوندی۔ وساکھی تے چنگے چنگے کھانے پکا کے، کوئی ضیافت کر کے پچھلے گزرے سال دی رب دی شکر گزاری کرو تے آؤندے سال دے واسطے جو کچھ رب نے تہانوں دتا اوہدی شکر گزاری کرو۔ کنے منع کیتا؟ لیکن آپاں نہیں دسنا۔ پنجابی نوں خطرہ باہرلیاں توں گھٹ ہے، اپنیاں توں زیادہ ہے جیہڑے پنجابی نوں محدود سمجھدے نیں۔ اگلی گل میں تہاڈے نال ایہہ کراں گا کہ پنجابی دے وچ لوک ایویں ہی کہہ دیندے نیں، "اوہ جی پنجابی چ کوئی کم نہیں ہو رہیا، اوہ جی پنجابی بولی تے ڈیڈ ہو رہی ہے، پنجابی زبان اگلے 50 سال چ مر جائے۔" اوہ بھائی، جدوں تسی کچھ نہیں کرو گے تے مر ہی جانا اوہنے۔ اوہنے زندہ رہ کے کرنا کی؟ جدوں تسی اوہدی آبیاری نہیں کرنی، جدوں تسی اوہنوں پانی نہیں لاؤنا، جدوں تسی اوہدے چ نویں مضموناں دے، نویں ناولاں دے، نویں شاعری دے، نویں خیالاں دے بوٹے ہی نہیں لاؤنے، تے اوہنے بنجر ہی ہونا۔ فیر 50 سالاں نوں مر وی جائے گی۔ تسی تے ایتھے بیٹھے ہو ویکھن لئی وی مردی کدوں ہے۔ تے جے مر ہی جائے گی، کوئی وی مریض بیمار ہووے، مرن والا ہووے، ایمرجنسی چ ہووے، تسی اوہدے لئی بھج نس کردے ہو، اوہنوں وینٹیلیٹر تے لاندے ہو، اوہنوں آکسیجن لاندے ہو، اوہنوں ٹیکے شیکے لاندے ہو وی ایہہ اٹھ پوے، کہ تسی انتظار کردے ہو بنھ کے ہتھ وی مری جاوے؟ اپنے بچیاں نوں اگر اسی پنجابی بولی ول نہیں لیاواں گے، 50 دی بجائے 10 سالاں چ مر جائے گی۔ لیکن کم ہو رہیا۔ بہت سارے ادارے اپنی اپنی کپیسٹی چ پنجابی واسطے کم کر رہے نیں۔ اسی کہنے آں خورے بابا فرید توں لے کے تے خواجہ غلام فرید دے درمیان چ ہی لوک سن جیہڑے پنجابی بولدے سن تے لکھدے سن، ہن تے کوئی ہے ہی نہیں۔ پنجابی لٹریچر تے کم ہو رہیا۔ پنجابی وچ شاعری لکھی جا رہی ہے، پنجابی وچ ناول لکھے جا رہے نیں، پنجابی وچ افسانے لکھے جا رہے نیں، پنجابی دے وچ ولاگ، بلاگ بنائے جا رہے نیں، پنجابی دے وچ لوکی ٹویٹر دے اتے، پنجابی دے وچ لوکی ٹک ٹاک دے اتے اپنے خیالات دا اظہار کر رہے نیں۔ ہر فورم تے ہے۔ لیکن جے تسی من بنا لوو کہ نہیں جی، پنجابی ہے ہی نہیں، پنجابی چ کچھ رکھیا ہی نہیں، تے فیر اسی تہاڈا کچھ نہیں کر سکدے۔ اچھے پنجابی شعراء نوں پڑھو، اچھے پنجابی ناول نگاراں نوں پڑھو، افسانہ نگاراں نوں پڑھو، اچھے پنجابی ولاگ ویکھیا کرو، تاکہ تہانوں پتہ لگے کہ دنیا اگے جا رہی۔ اوہناں نوں ودھاوا وی دیو، آپ وی حصہ پاؤ، تاکہ بولی بندیاں نال زندہ رہنی ہے نا، تے اوہ روے۔ ایہہ تے نہیں ہے کہ بولی کتاباں چ زندہ رہنی ہے، بولی رہنی ہے انساناں دے نال زندہ۔ کتاباں انساناں نے لکھنیاں نیں تے انساناں نے اوہناں دا پرچار کرنا ہے تے انساناں ہی اوہناں نوں پسند کرنا ہے تے انساناں ہی اوہناں نوں ودھاوا دینا۔ اوہ کرن لئی اسی تیار نہیں۔ فیر اسی کہنے آں، جناب، ساڈا تے نقصان ہو رہیا، ساڈی تے بولی نے سانوں بیکورڈ کیتا ہویا۔ کی بیکورڈ کیتا؟ اپنے وقت توں اگے دے شاعر پنجابی نے جمے نیں، اپنے وقت توں اگے دے رائٹر پنجابی نے جمے نیں۔ تے ہور کی چاہندے ہو؟ انگریزی چ وی ایہو کچھ، اردو چ وی ایہو کچھ، بلکہ اردو نوں تے پنجاب نے بہتے رائٹر دتے نیں، نثر چ وی، نظم چ وی، غزل چ وی۔ تے اسی جے دوسریاں دا سار سکنے تے اپنا کیوں نہیں ساردے بھئی؟ فیر سارا گلہ اسی اقبال تے فیض تے کر دینے جی، اوہناں پنجابی شاعری کیوں بھئی نہیں کیتی؟ اوہناں نے، اوہناں دا دل نہیں سی کردا، یا اوہناں دا دل کردا سی اردو لکھن، اسی منع کر دئیے؟ جنہاں پنجابی کیتی اوہناں نوں کنا کو تسی اپریشیئیٹ کردے ہو؟ اج دے پنجابی شاعراں نوں کنا کو؟ ایسے ایسے ہیرے شاعر نیں جنہاں دا اک اک شعر جیہڑا نا، اوہ لوکاں دے پورے پورے دیواناں تے بھاری ہے، لیکن سانوں اوہناں دا پتہ ہی نہیں۔ کنے لوک نیں جنہاں نوں بابا نجمی دا پتہ ہے؟ کنے لوک نیں جنہاں نوں تجمل کلیم صاحب دا پتہ ہے؟ کنے لوک نیں جنہاں نوں صابر علی صابر دا پتہ ہے؟ کنے لوکاں نوں ایہہ پتہ ہے کہ دوجیاں زباناں دی ادھی شاعری اک پاسے تے عاقب ستیانوی دی اک نظم میں اپنا بال پڑھاونا ہے اک پاسے؟ کنے لوکاں نوں پتہ؟ جنہاں نوں پتہ اوہ ایہنوں اگے پرچار کرن، تے جنہاں نوں نہیں پتہ اوہ ایہنوں پھرولن کہ کتھے پئے بھائی۔ ہر سال فیصل آباد وچ پنجابی سلیکھ میلہ ہوندا ہے۔ جنے لوک اوہدی پروموشن کردے نیں، اچھا کردے نیں۔ تسی وی اوہدے بارے چ انتظار کرو، ڈیٹس اوہدیاں لبھو، سوشل میڈیا تے ہر جگہ تے اشتہار اوہدے بارے چ دتے جاندے نیں، تسی پہنچو۔ سلیکھ بک میکرز لاہور دے وچ، اوہناں حال ہی چ اک ناول جیہڑا اوہ چھاپیا، کئی ہور کتاباں وی اوہناں نے چھاپیاں نیں۔ اوہناں نوں فیس بک تے ہے نیں، انسٹاگرام تے ہے نیں، تسی اوہناں نوں فالو کرو، اوتھوں کتاباں منگاؤ، پڑھو، پتہ لگے بھئی کنے نویں رائٹر لکھ رہے نیں۔ ایہدے علاوہ Punjab Institute of Language and Culture ہے، اوہناں دے کتاباں نیں پنجابی دے بارے چ، پنجابی ہسٹری دے بارے چ، اوہناں نوں پڑھو، پتہ لگے لوک کم کر رہے نیں۔ ایہہ ہتھ چھڈ کے بہن the time نہیں ہے، کم کرن the time. اپنے بچیاں واسطے، اپنے مستقبل دی آؤن والیاں پیڑھیاں واسطے، پنجابی واسطے کھڑے ہو جاؤ۔ کھڑے ہی نہ ہو جاؤ، بلکہ ایکسیلیٹر تے کھڑے ہو جاؤ تے ریس دیو اس گل تے کہ پورا زور لا کے پنجابی دا اسی پرچار کرنا ہے، تاکہ اسی پچھلے 20 سالاں چ جنا ایہدے چ لا ویکھیا، جنا اتار ویکھیا، اوہنوں اسی گھٹ وی کریے تے اگے ایہدے چ چڑھا نوں اسی ویکھ سکیے آئندہ نسلاں واسطے۔ فیر پنجابی دی عزت ہووے گی، فیر پنجابیاں دی عزت ہووے گی۔ جیہڑے لوکی اپنی بولی، اپنے کلچر، اپنی رہتل تے مان نہیں کردے نا، اوہناں نوں باہر دی کوئی وی قوم، کوئی وی دنیا دا ملک عزت دی نگاہ نال نہیں ویکھدا۔ اس لئی کوشش کرو، اپنی قوم، اپنی بولی، اپنے ریتی رواجاں واسطے کم کرو۔ رب راکھا۔